پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ اگر ہندوستان دی 75 سالہ تاریخ دا ارکریزی اور باریک بینی دے نال جائزہ کیدا جولا تے اس وچ او دل دوز اور دل خراش داستان ملسن جنہاں دا تصور کر کے انسان دا مل کم جلدا ہے۔ ان تمام سانحات وچ انتقام دی آگ اقلیتاں اتے ٹھنڈی کیتی گئی۔ بھارت وچ اعلی ذات دے ہندو کسی بھی دوئی اقلیت کو بھارت دے اندر برداشت کرنا واسطے تیار نہیں ہیں، چاہے وہ مسلمان ہیں، عیسائی یا دلت، لیکن ہندو انتہا پسنداں دا مین ٹارگیٹ ہمیشہ سکھ رہے ہیں، کیونکہ انہاں سن کدے بھی بھارت دی این نہیں مانی۔ یہی وجہ ہے کہ سن 1984 آپریشن بلیو سٹار تھی سکھاں دے خلاف دور جبر دا آغاز ہویا۔ 1984 سکھاں دے مذہبی مقام گولڈن ٹیمپل اتے جہریت ریاستی سرپرستی بچ ایک سوچی سمجھی سازش دا حصہ سی۔ آنے واحد وچ بھارتی دہشت گرد فوج سن سکھاں دی مقدس ترین عبادت گاہ گولڈن ٹیمپل کو ملبے دے ٹیر وچ تبدیل کر کے رکھ دیتا۔ صرف اتنا ہی نہیں بلکہ غاصب فوج سکھاں دے گھراں وچ داخل ہو گئی، مرداں کو چن چن کے قتل کیتا گیا اور چادر عصمت دی پامالی کیتی گئی۔ اسی بعد گن پاؤڈر با کے گھراں کو اگ لا کے سواگے دے ٹیر وچ تبدیل کیتا گیا۔ آپریشن بلو سٹار دے دوران اور بعد وچ سکھاں دے قتل عام سن بھارت دے نام نہاد سیکولر چہرے کو پوری دنیا وچ ننگا کر دیتا۔ ہندوتوا برگیڈ بھارت کو اقلیتاں بالخصوص سکھاں تھی پاک کرنے اتے تلی ہوئی ہے۔ نیو جرسی دی سینٹ سن حال ہی بھارت وچ 1984 سکھاں دی نسل کشی دی مذمت دی قرارداد منظور کیتی ہے۔ سکھ ایک بہادر قوم ہے۔ 1984 بھارتی فوج دے ہتھوں اپنے مقدس ترین مقام دی بے حرمتی کو کسی بھی صورت وچ فراموش نہ کر سن۔ خالستان دے ناں نال سکھاں واسطے علیحدہ وطن، بھارت واسطے نوشتہ دیوار ہے۔ ہندوستان دے خلاف سکھاں دی لڑائی دراصل ہندوتوا دی بالادستی دے خلاف اعلان جنگ ہے۔ 1984 سکھاں دی نسل کشی دا جواب بھارت کو ہک نہ ہک تیاڑے ضرور دینا پیسی۔